وبناته وأولياء أمته وعلماء ملته أجمعين ثاني اثنين إذ هما في الغار وقال النبي صلى الله تعالى عليه وسلم كنت نبيا وآدم بين الروح والجسد سبحان اللہ سبحان اللہ في هذه الأحاديث شريف قال إسماعيل حكيم رحمة الله تعالى عليه إنه كان نبيا بالفعل وعالما بنبوته سبحان اللہ عن أبي هريرة قال ما رأيت شيئا أحسن من رسول الله صلى الله تعالى عليه وسلم سبحان اللہ إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما محبت نال اپنے حبیب کی ذات دی محبت نال درود پاک پڑھو الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمت للعالمین سبحان اللہ سبحان اللہ سب تو پہلے تعریف ہے مالک دی جڑا پوری کائنات دا مالک پوری کائنات دا خالق پوری کائنات دا داتا پوری کائنات دا رازق اللہ ہے ساری کائنات ہمیں دردی محتاج ہے میرا اللہ کسی دا محتاج ہے لکھاں درود لکھاں سلام ہم درد نبی ماہر امراض نبی دی ذات دے جن جا قسم رب نے قرآن چاہتے جن دی جوانی جا قسم رب قرآن چاہتے احادیث قدسی شریف کو آدن فرمان بے نیاز دا ہوگے زبان حسین دے نانے جناب کو سبحان اللہ دی مزامان نہیں دے منی جیڑا جملہ سمجھ آونجے تے تسبیح منہ تے کوئی نہیں سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم غورسات نخلتن فی الجنت فی 17 حروف دے وچوں جڑا زیر دے دے نبی سی فرمائے حروف جارہ دے وچوں فی نبی سی فرمائے جڑا تسبیح پڑھ دے اللہ دے ناویں دا درخت جنت جلا چھوڑے جملہ سمجھ آونجے تے سبحان اللہ احادیث قدسی شریف کو آدل جو فرمان بے نیاز دا ہوئے زبان حسین دے نانے دی ہوئے اور احادیث قدسی شریف حبیب تو نہ ہوگا میں کشائے نہ بنا میں سارا کچھ بنائیں تیری خاطر بنائیں تو میرا یار میں تیرا بھئی سجاد صاحب نے اور ان دے والد بزرگ نے نحال خان صاحب نے اپنا رزق حلال خرچ کرتے اللہ دے نبی دی محفل سجائے
میں تو قابل منکسر مزاج علامہ جامی صاحب نے بڑا سونا خطاب فرمایا. ہنائیں دے خطاب دے بعد کوئی ضرورت میں بس فقط یہ بات سمجھتے جو جیادن جو ہر کھٹ کو دیکھ تے ٹھگ تھی دو متا مل پوے کہیں میل دے وچ او نہیں ملیا ہوندا ذکر تے گندی آنکھ دا قصور اسی دیکھنا لے تے دیکھ اس بات دا اعلان قرآن کیا کرے دے 3 سپارہ ہے. کئی پرہے چکھارتے بٹھونے کئی موقع پہ آتے ابو بکر صدیق کھنو کھڑی ابو لہب دی گھر والی پشتی کھڑی آئی اے 10 سانتے دا نبی کتھا ہے میں پتھر چاہ مارن دی خاطر جے کو سمجھ آئیے تو سبحان اللہ. نصیب دی بات ہے جو ہر کھٹ کو دیکھ تے ٹھگ تھی دو متا مل پوے کہیں میل دے وچ او نہیں ملیا ہوندا ذکر تے دل رج پندے ہی کھیل دے وچ ہوندا نام پکا نت وجد کرا ہر وقت اویل سویل دے وچ نہ شادھن تن تے چند لیرے کل دے آئیاں اوہے اللہ دی نظر جناب اجر ہون بھی جناب علامہ صاحب کئی کی بندے حالی سیر بیٹھے اتنا زبان ہے زبان چلاؤ مدینے والے دینا اوے جائندہ نا چاہتے تو قبر چ مکڑی بھی تھی ہے. علامہ صاحب موجود بیٹھے 25 ستارے پاسا کھبائے 25 صفحہ 27 ستارے حدیث نمبر 122 کو گھنتے 123 تک ہی سونے دے گل مکڑی ہے ہی دو فرشتے دیکھ دیا دے بیٹھے سن ما کنتا تقول فی حق هذا الرجل لفظ هذا اس اشارات دے وچ ہے کہ اشارہ قریب یا اشارہ بعید اشارہ قریب دے وچ ہے جڑے اشارہ قریب ہیں نہ امیر دے وچ بھی کھڑے ہیں 5 حرف ہیں هذا هذان هذه هاتان هؤلاء جڑا اشارہ بعید ہو جاوی 5 قسمیں ذالے کا زانے کا تل کا تانے کا اولائے کا تے فرشتے نے اشارہ کر کے آسن جتھا تیرا ابا نہیں آیا تے واللہ تے زلف والا آیا بیٹھے یہ ہستی کے بارے تے دنیا تے کیا ہدا سبحان اللہ واسع اللہ اکبر یا رسول اللہ اچھا بہرحال تمہارے نعرے دا سن تے بڑا دل خوش تھے اللہ دا سبحان اللہ سے یا تک روکی کھڑے جو یہ نعرے ٹھیک ہے نہیں نہ ماریا کرو یہ صحیح وجہ اگر کوئی نہیں روکی کھڑا تو کم از کم جائے پیدا کرتے تے ماں دے پیٹ جویسا کو بھوکا نہیں سمایا جلے اٹھائی نوبت ہے یہ اللہ فرمائے فرشتہ جا اے نہیں اللہ سکدا میں تے جاندا میرا بندہ بھوکا پہ اٹھائی دے اے بھوکا نہ سمے کہ جڑا تو ماں دے پیٹ جھاویں ذرا دیکھ ماضی کو دیکھنا گندگی دے ڈھیر چھاویں اللہ فرمائے فرشتہ اے گندگی وچ لگ پگ نہ تھیوے ایک پردے دے وچ دیر تے رکھ کہ جڑا خوراک دے ونجے ہی دا منہ نہ کھولی مالک ہی دی بچا اگر ہی دا منہ کھلیا نا ہی ماں دا بول براز ہی دے منہ دے وچ لیکن بارا بجرا ذکر قرآن کی بیٹھا لقد خلقنا الانسان پکی بات ہے انسان میں تے کو سونا بڑھائے جڑے سونے ہو گئے حرام نہیں کھندے اور میں تے بچاوا ملا دیکھ سا جڑا باہر پیے سا حرام کو بچ دے اللہ اللہ سبحان اللہ سبحان اللہ واہ بڑا بڑا خوب انداز ہے کیا بات اچھا سبحان اللہ محبت کا سبحان اللہ. اچھا یمیناً یساراً علماء جلوہ گار بیٹھے ہیں محبت ٹھہرن والے بیٹھے ہیں کیونکہ نبی سے فرمایا خصلتان لا تجتمعان فی مؤمن البخل وسوء سبحان اللہ تعالی اچھا دو گل ہی مومن دے وچ نہیں ہو جا جن دے وچ دو گل ہی نو مومن نہیں حسین دے نام نے مہر لا چھوڑ لا تجتمعان تسنیہ دو گل ہی نہیں ہو جا ایک تے مومن بخیل نہیں ہوگا یا خلق چلنا ہوگے جن ویلے علیہ دے دل کھسے واہ واہ کیا بات ہے اچھا بڑے سیانے سمجھدار میرے بزرگ بیٹھے ہوئے اللہ تو سلامت رکھے میرے دوست بیٹھے میں
دوسرا حدیث پاک دی تلاوت کیتے میلاد شریف دے حوالے نال اور گلدستہ بناتے ثواب بھیجنے نیال خان صاحب دے جتنا حقدار ہی دنیا تو چل گئے اللہ دا ثواب انہیں دے روح پہنچاوے تے او فلسطین دے مسلمان جڑے کس دے پین تے جنہیں دے چھوٹے بال تر تے دے کھڑے تے مسلمانے کو سدیں دے کھڑے کوئی ہے جڑا یتیمے دی مدد کر رہے جنہیں دے سرہ تو والدین دے سائے اٹھ چکے تے آوازہ کھڑا دیں کہ چلو مدد نہیں کریں دے لاشا دفنا مرتے ہون جڑا اللہ سکتے ہوئے علیہ سی بندے کو ہی چھوٹی ہے جڑا خوف زدہ بندہ ہونے جماعی علامات پیشی پائی ویسی ہوگی نا اور اوہو علاوے جیدہ عقیدہ ہوئے جو قبر دے ویچے صحیح تے چھڑوا ہوئے ہوندے ناتے صدیں دے کھڑے کوئی ہے جڑا غریبیں نہیں مدد کرے یاد رکھ جنہیں وقت حکمرانے نے کوئی ایسا جواب نہیں دیتا اس ظالم دی آنکھیں چاک پاتے نہیں دسایا جو ظالمہ ہون ظلم دی بس جنہیں دے سرن تو والدین دے سائے اڑ گئے اگر تو پنگ نہیں کرے نا دے والا سب تیار ہیں کہ اللہ وار سے نہیں جائیں اتنا تک جواب نہیں دیتا اللہ دی قسم منبر مصطفیٰ تے بیٹھا جدا معاشر دا میدان ہو سی فلسطین دے بچے دے ہاتھ ہو سن وقت ہاتھ میں جا گربانہ ہو سن تے چھکی وٹے ہو سن پوشن میرا راپا ہی نہیں میرے پوچھا انہیں ساری آواز نہ سنی ہے اپنے پالے بکا چھو نال لاتے سمدے ہن اسا جو یتیم تھی گئے ہاں سے اسا سلے دے رہے گئے ہاں سے مدد کی دے آئے بھی کہنا ہن کیا جواب دے سے خدا کو اے وقت دا شاہ ساری غربت دیتے کو بالکل یار خبر کوئی نہیں کیا بات ہے سجرات کچھ کیا نکل وجل تیرے باڑی گار لارگانی تو سمدہ شیش محل دے وچ سادے گھر کوئی نہیں سادے گھر کوئی نہیں تیرے گھر جیسی ہی ترہل اسا ویکھتے پہ ہے سادہ گھر کوئی نہیں کیوے رب کو وانتے بھانگ دے سے کیوے رب کو وانتے بھانگ دے سے تیرے کھیر لگے دے کتے پھر سادے بکھے بال پتھاری دے گل کی چیز لگتے سکتے سبحان اللہ جاگ دے بیٹھے ہو جڑے جاگ دے بیٹھے ہو تے سبحان اللہ تے اللہ چاہو مدینے بجے ہمارا ملک بہت بڑا غریب ہے ہم نے قرضہ لینا والی اعظم کچھ الفاظ ایسے نہیں کہہ سکتے جن کی وجہ سے ہمارا قرضہ رک جائے آپ ہی کھو سے کوتر باہر او کھو سے ایشو دا حق نہیں آگ سکتا عارف آدھیں جڑا حق نہ علاوے گنگا شیطان ہے اللہ سبحان اللہ جڑے جاگ دے بیٹھے ہوئے اچھا سبحان اللہ جڑے جاگ دے بیٹھے ہوئے فرشتے لکھیں دے بیٹھے ہوئے سبحان اللہ سبحان اللہ یہ جی میں پہلے چندے علامہ صاحب کو پوچھو اس سجے کندے والا تے نیکا لکھیں دے اللہ فرمائے جے دی لالا میرا بندہ ہے حق دی آواز دیندا بیٹھے تے خوش دیا بیٹھے سبحان اللہ لیندا بیٹھے تو نیکا لکھیں دا تے کھبے منہ والا تو ہنے دے گناہ تے کلام پھرے دا ہن ہنے دی بدکاری کو دیکھا یا محمد دی یاری کو دیکھا جاگ دے بیٹھے بڑے پیار نال سبحان اللہ اچھا جیڑا بندہ کہیں نال احسان کرے وہ بندہ دعائیں لے دے یا پیٹ پلوت کرے دے دعا دے دے گھر بادے دوئے نا خان صاحبہ بچڑے وسنی پہ تتا جھولا نہ لگی کہیں پوچھے کیوں دعائی بیٹھا یار میں غریب ہاں میری مدد کی دے دین ساوی کائنات دی رضا کی دیتے میں تائیں کو پوچھتا ہوں والا اولاد کو بندہ ہو دے خیال کرائے ہوئے کدی مطلب چوکے تھی بنوا دے نہیں جو گھن فقیرہ پانچ کڑی دریا نہیں وہاں دے ایک منی کدی اس منی کدی اس منی کدی چوکے تھی ونجو تو نمک حرام نہ تھی وائے ہوں گھر دی ہوں بزرگ دی سنیان رکھا ہے فلاں فلاں وہی نہیں وجہ اوکھے ٹائم پکڑے میں ہوں تائیں کو پوچھتا ذرا ایمان نال تو فیصلہ کر جڑا اوکھے ٹائم پکڑے ہوں جاتے پارتا اولاد کو ودا دیں دی اٹھا ہاں قرآن جڑے نبی دے صدقے سجا شکلہ نہیں پھٹے آجر بے فلانا سجاؤ جاگ دے بیٹھے ہوں اچھا سبحان اللہ تھوڑا ہے قرآن نہ مطالعہ کرتے دیکھ گناہ کریں سمین بندے روٹھے بھولو دے باندر ہوئے تیرے میرے گناہ ہونا ہے تو وقت گئے تے کو ٹھینی کو شائع نہیں پڑی آواز رحمت انگی میں کمزور نہیں کائنات میری محتاج میں کہیں محتاج نہیں میں قہار بھی ہاں
میں 17ویں ہاں تے میرا نبی آگے ہو دعا مگے زلاہی میری امت دی شکل ہوئے نہ پھٹاوی جی ہنے کو موقع تے سزائی دیتی پردہ چ رکھی معاشر وچ پوچھ پھلی دنیا دے ہنے دی شکل نہ پھٹاوی کیا اکثر کلمہ محمد جب پڑھی شکل پھٹ گئی ہے ہن نال ایمان دے آتا جیندے صدقے بچے پیسے اجن ہنے نہ جمے پیار نال سبحان اللہ سنو نبی دے غلاموں محفل میلاد تے آون والے علامہ صاحب نبی دا حسن بیان پہ کریں دے بلکہ 1400 سال پہلے والے غلام دا عقیدہ ہے جنہیں دا استاد نبی جنہیں کو پڑھایا بھی نبی ہے ہاں ہاں اے ہون دا ٹکڑے پل دے پان والا اے کوئی باتاں کریں دے او ہن جنہیں دا استاد نبی او پاک صحابہ پاک جڑے نبی دے چہرے کو قرآن دا ورگ سمجھ دے ہن او پاک صحابہ پاک جن ذریعے دین پھیلا او پاک صحابہ پاک جنہیں دا ایک لمحہ نبی کو نہ دیکھے لہا چاہے ناندہ آندے ہن مصطفیٰ دا دیدار کریں دے ہن ہنے صحابہ دا عقیدہ بیان بٹھا کریں لاؤ سیدنا ابو ہریرہ پاک دا سیدنا ابو بکر صدیق دا جنی یوم وفات ہوئی اس مہینے دے نسبت دے حوالے دے نال سیدنا ابو بکر صدیق کو ہے جڑا نبی دا پہلا یار ہے جڑا غار دے وچ بھی کٹھے ہاں اج تک گلا پئی تے مزار دے وچ کٹھے سٹا پہ جائے وصیت کیتا ہاں جدا میں مرام میں گناہ غسل میں کو دیوا ہے میں کو کفن جدا پوا گلو میرا جنازہ جدا پڑ گلو وال جنت بقی دے وچ نہ چا وجا ہے میں کو یار دے روزے دے سامنے چا رکھا ہے وال دھیمی آواز دے وچ آکھا ہے اونچا الاونا بھی منہ قرآن منہ بیا کرے لے حیات بھی ملہ وصال مبارک دے بعد بھی ملہ نبی تے زندہ سدا ایمان دے عقیدہ ہاں ہاں اونچا اجر ہے انت حبط اعمالکم میں تمہارے اعمال ضائع کر چھڑے سا اللہ اکبر جنہیں دی بارگاہ دے وچ اونچا الاونا بے ادبی ہے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نبی دا پہلا یار والا آواز دی راہے یہ کو جگہ ہے سونیا تواڈے یار دا جنازہ آیا ہویا ہے آدھے جیویں یار دے وچ کٹھے ہاسے اج مزار دے وچ بھی کٹھے ہوا اگر یار اجازت دے تے میں کوئی یار دے کٹھے چا سما ہے نہ تو جنت بقی دے وچ دفن چا کرا ہے آواز دے والے آواز دیتی ہے اور اس مبارک دے وچ آواز آئی ہے یار کوئی یار دے کٹھے سما میں پہلے آج ہم گنگے کو چھٹی ہیں جنہیں اللہ سکتے میں میرے شیگے بیٹھے میں ذرا اللہ سبحان اللہ اے میرے بزرگ دے دل سبحان اللہ بیٹھے علیہ جامی صاحب ادھائی آدھی صدیق ہو ہے سیدنا ابو بکر صدیق ہو ہے جنہیں بارے نبی فرمایا ہر کئینا احسان دا بدلہ لہی وینا ایک صدیق جے کو بدلہ رب عطا فرمائی سیا ہر شاہ قربان کران والا ہمارا دے تبوک دا موقع ہو نبی حکم دے میں آنکھا جو آج ورشا لیکن میں آدھ چاہتے مال آیا آدھ گھر رکھتے آیا تھوڑی جی دیر گزریے نبی دا اٹھا یار مجھے جب نبی دا یار آئے نبی اٹھی دے استقبال فرمایا گئی میرا اٹھا یار آ گیا ایتا سے چوکھا چاہیے اگر حضور چوکھا دیوے حکم یار دا ہوئے اگر گھر رکھا میں ہر شاید چاہتے آیا میں سودی منزل تک چاہتے آیا میرے نبی فرمایا میرا بٹھا یارا گھر کی تے کیا رکھی ابے اللہ رسول میرے بچے واسطے کافی ہے حکم یار دا ہوئے میں اجر چاہتے آوا تے او صدیق جنہیں بارے نبی فرمائے مشکات پاک دی حدیث پاک آسمان دے سارے ستارے ایک پاسے عمر جان سارے دیکھا ایک پاسے ایسا پوچھی نہ آتی تیرے ابو صدیق نہیں کا غار والی نیکی جواب اچھا نہیں ہے جاگ دے بیٹھے جواب اچھا نہیں ہے یا رسول حق یار یار
جے کو نبی فرماوے بس بات میں مقامہ جے کو نبی فرماوے جنہیں جو غار دے وچ بھی کٹھے کل ہاؤس جدا پلے سا کیوں میرے کٹھے سے اور نہ ٹھرو ہوئے ہوتے جے کو نبی ارلے سماوے کیوں نہ ٹھرو حدیث کا نظر علماء دی نظر پیا کرے دا تاکہ ساری دی زبان پہ آونے کیا جدائے ہوا پیغام چاہتے بلے وہاں شان صدیق میں پہیے یاری لئیے توڑ نبھائیے اور یاری لئیے توڑ نبھائیے وہاں شان صدیق میں پہیے یاری لئیے توڑ میرا ایمان دیتی کا ہوگا نا اور یاری لئیے توڑ نبھائیے وہاں شان صدیق یاری لئیے توڑ اس سونے دا نام سن دے نا کدیں ان دی زبان روک کے نہیں سکتی کدیں ہی نہیں روک سکتی وہ ایسا مطلب بھی سے کہنا کیا کرو ہو جن بارے نبی فرمایا الدنیا جیفت و طالبها کلاب الدنیا سجن المؤمن و جنت الکافر اسا ہنے دے نال تے نہ ٹھرو جے کو نبی کچھ نال سمجھدا واہ شان صدیق نے اللہ راضی ہو بھی مدینے دا تاجدار راضی ہو بھی واہ شان صدیق نے یاری لئیے یاری لئیے غار کا صحابی ہو اللہ دا قرآن فرمایا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا جو نبی بیٹھا فرمیدہ خوف نہ کر سکل لینی سے اللہ بھی ساتھ اور اللہ حسنی دا ذکر بیٹھا کرے نا ذرا جھوک میں بار لائے وہاں شان صدیق نے بھئیے او یاری لئیے توڑ نبھئیے یاری لئیے توڑ نبھئیے حکم کو آجا جن گھر رکھا میں سیدی منزل تک جاتے آیا اور توجہ فرماؤ حدیث پاک دا معنی عاشق دی زبان دے وچ چاتریا کل سامانے صحیح دو کیا بات ہے سبحان اللہ صحیح دو اونچا بولو صحیح دو سارا سبحان کبال دا لباس پاک سوئی چاہیے دھاگا وہی مدن کوئی کرے غلام کا کپڑا پھاٹ وجے سی سی او چاتریا کل سامانے کیتا گھر دا گھر قربانے کیتا گھر دا گھر قربانے او چاتریا کل سامانے کیتا گھر دا گھر قربانے کیتا گھر دا گھر قربانے چھوٹی سوئی گھر نہ بچائیے اے یاری لئیے توڑ نبھئیے بے عاشق دی اذان سنتے خراٹے پی امرے نہ ہوا تے میں عاشق ہاں آزان جو تینی پیے نبی سی فرمائے کہ جڑا آزان سنتے جواب دے وے ستون حسنا اللہ کو 60 نیکی نہ ثواب عطا فرمائے خدا دا سادے جو پہ جو اگ بٹا لئی بیٹھا توجہ بھی کہن سی امام آزان دیتے گھومدا کھڑے جو کوئی آوے چلو جماعت نال نماز تے تھی پڑھو نبی دا آخری ٹائم ہوئے سہارا تے مسجد گنتا کہ امت کو پتہ چلے تو نبی آخری ٹائم ہی مسجد جا جڑے جاگ دے بیٹھے ذرا جاگ دے سبحان اللہ وہاں شان صدیق نے بھئیے یاری لئیے تو